نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ صدق اللہ و مولانا العظیم گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کامل آرا رہنما فیض مرشد سے الہی قلب روشن کر میرا مرشدی ابو الفیض باصفا کے واسطے قبر و حشر میں نور کی خیرات ہم کو کر عطا مرشدی مخدوم نور المجتبی کے واسطے قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و صحابکہ یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و صحابکہ یا خاتم النبیین۔ حضرات گرامی، بڑی محبت و عقیدت دے نال اس محفل پاک نو سجایا گیا جس دے اندر اسی سارے حاضر اور میرے تو قبل آپ احباب نے بڑی خوبصورت تلاوت قرآن پاک محترم المقام لائق ساد احترام عاشق رسول گدائے اولاد بطول جناب عزت معاب حافظ محمد عمران ناصر صاحب آپ دی آواز دے اندر سماعت کیتی۔ اللہ تعالیٰ آپ دی مسجد دے اس سونے امام نو صحت والی لمبی زندگی دوے اور اللہ تعالیٰ مزید علم دے اندر عمل دے اندر عمر دے اندر برکتاں عطا فرمائے اور اللہ کریم آپ احباب نو انہاں دے نال زیادہ تو زیادہ محبت کرن دی توفیق عطا فرمائے۔ اور برادر مکرم جناب عزت معاب محترم المقام لائق ساد احترام عاشق رسول گدائے اولاد بطول جناب حافظ محمد اصغر علی رضوی صاحب آپ نے بڑی عقیدت و محبت دے نال حضور دی بارگاہ دے اندر نذرانہ عقیدت پیش کیتا۔ اللہ تبارک و تعالی ساڈے پیراں دا صدقہ انہاں دے علم و عمل چ برکتاں عطا فرمائے کیونکہ جس در سے ٹکڑے میں کھاتے نے اس در سے ٹکڑے نہ کھاتے نے اور کھانے پئے ہیں اور اپنی اس نسبت دے اتے بڑا مان ہے بڑا فخر ہے کیونکہ کوئی بندہ اپنے پیر نو پیڑا نہیں آتا سارے ہی آندے نے ساڈا پیر بڑا چنگا ہے پاویں کسے دا پیر جویں دا بھی ہوئے آندے نے بڑا چنگا ہے لیکن سانو پتہ ہے جڑا آستانہ سانو ملے ہے وہ قرآن والا آستانہ ہے تے نبی دے فرمان والا آستانہ ہے۔ جناب اصغر صاحب بڑے کمال بندے نے اور انہاں دی موجودگی دے اندر بندہ نہ چیز چند جملے عرض کرے گا سبق سنان دی یاد نال اور کچھ بچیاں دی تعلیم و تربیت وہ بھی انہاں نوں تھوڑا جہا سبق سنان دے والے نال پیش کیتا تاکہ ادھروں مور لگ گئی تے کام ٹھیک ہو جائے گا انشاءاللہ۔ بزرگ ہی ہوندے نے نا جی پھر اللہ پاک خیر فرمائے کرے کہو ذرا سبحان اللہ۔ تے باقی یہ ہے کہ مہمان گھر آ جان تے میزبان نو دور دور نہیں رہنا چاہیے اور انہیں آ جان تے میزبان نو دور نہیں رہنا چاہیے۔ محفل پاک باقاعدہ اپنے عروج دے وچ اور تھوڑی دیر تو بعد اختتام پذیر ہو جائے گی تے بندے اجے بھی اس انتظار دے اندر نہیں کہ چول مسیتے جان کے تے پھر بندے اجے بھی ڈیکن دے نہیں کہ چوڑا والے شاپر کو ٹپ جڑا مسیتے جائے گا تے پھر جاواں گے تے میں عرض کراں گا کہ صرف چول کھان واسطے نہ آیا کرو جسمانی لنگر لین واسطے نہ آیا کرو روحانی لنگر لین واسطے بھی آیا کرو۔
روح دی غذا واسطے بھی آنا چاہیے تے لنگر جڑا مقدرہ چوبے ہو نہ بجانا ہوتا ہے جڑا آیا ہے انہوں دوویں لنگر نہ بجانے نے جڑا نہیں آیا انہوں ایک لبنا ہے تو باقی میں دے گل کرنا ہونا ایک نبی دی محفل دا لنگر ہے کوئی سرکار دی 11ویں دا لنگر ہوتا ہے کوئی 12ویں دا لنگر ہوتا ہے کوئی جنابی والا ختم دا لنگر ہوتا ہے کوئی کسے ختم دا لنگر ہوتا ہے اسی تے جڑی اپنے گھر روٹی پکا کے کھانے ہیں وہ بھی اسی 11ویں دا لنگر سمجھ کے کھانے ہیں وہ بھی اسی سرکار دا صدقہ سمجھ کے کھانے ہیں کیونکہ ساڈا عقیدہ ہے جو بھی ملے ہے جتنا کچھ ملے ہے جتنا بھی عطا کیتا گیا ہے وہ سارا کملی والے دا صدقہ عطا کیتا ہے اور جس یار دے صدقے رب زندگی عطا فرمائی جس یار دے صدقے اللہ نے نعمتاں عطا فرمائیاں جس یار دے صدقے رب بہارا عطا فرمائیاں جس یار دے صدقے اللہ نے ماں پیو عطا فرمائے جس یار دے صدقے رب بہنا بھرا دیتے جس یار دے صدقے اللہ نے اولاد عطا فرمائی جس یار دے صدقے رب مال عطا فرمایا جس یار دے صدقے اللہ نے جان عطا فرمائی جس یار دے صدقے اللہ نے رمضان عطا فرمایا جس یار دے صدقے رب قرآن عطا فرمایا اسی تے پھر انجی آنے ہونے جو کھانے وہ بھی مصطفیٰ دا ہے جو پینے وہ بھی مصطفیٰ دا ہے اسی جو بھی کھانے جو بھی پینے جو بھی پانے سب مصطفیٰ دا ہے ہر چیز ہے مصطفیٰ دیئے اس واسطے میرے آلہ حضرت نے فرمایا زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے ہم آئے یہاں تمہارے لیے ہم اٹھے بھی وہاں تمہارے لیے تہن میں زبان تمہارے لیے جسم میں ہجاں تمہارے لیے ہر چیز سرکار واسطے ہر چیز سرکار واسطے کیونکہ ہر شے دا محور ہر شے دا منبع ہر شے کی وجہ تخلیق کائنات رب دا یار ہے اللہ دا محبوب ہے اور سب تو زیادہ بڑھ کے سرکار دے در نال محبت کرنے آقا دے گھر والے نال پیار کرنے در نال پیار کرنے اور اے یقینہ رکھنے کہ جنہوں مور مدینیوں لگ گئی او دا بیڑا دنیا دے بھی پارے او دا بیڑا قبر اچ بھی پارے او دا بیڑا حشر اچ بھی پار ہو جائے گا اس واسطے آنے ہر وقت تصور میں مدینے کی گلی ہو کی گلی ہو پھر یاد محمد کی میرے دل میں بسی ہو پھر یاد محمد کی میرے دل میں بسی ہو como
کی گلی ہو ساڈا عقیدہ ہے، اے ساڈا ایمان ہے کہ بس ٹھیک ہے مور لگ گئی نا جڑے ویلے پھر کامیاب ہو جاواں گے۔ رب کائنات نے فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ، فرمایا میری رحمت تو نا امید نہ ہویا جائے، سبحان اللہ، میری رحمت تو نا امید نہ ہویا جائے۔ حضرات گرامی، میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرما حضور علیہ السلام نے فرمایا صحابہ قیامت والے دن جدا بھی بیڑا پار ہونا ہے نا اور رب دی رحمت نال ہونا ہے، عملہ نال ہے، جنت کوئی نہیں جائے گا، جیڑا بھی جائے گا اللہ دی رحمت نال جنت جائے گا۔ میرے آقا فرمایا چاہے کوئی رسول ہے وہ بھی رب دی رحمت نال جنت جائے گا، چاہے کوئی نبی ہے وہ بھی رب دی رحمت نال جنت جائے گا، چاہے کوئی پیغمبر ہے وہ بھی رب دی رحمت نال جنت جائے گا، چاہے کوئی اہل بیت دا فرد ہے وہ بھی رب دی رحمت نال جنت جائے گا، چاہے کوئی صحابی ہے وہ بھی رب دی رحمت نال جنت جائے گا، چاہے کوئی تابعی ہے وہ بھی رب دی رحمت نال جنت جائے گا، چاہے کوئی تبع تابعین چوئے وہ بھی رب دی رحمت نال جنت جائے گا، چاہے کوئی غوث ہے وہ بھی رب دی رحمت نال جنت جائے گا، چاہے کوئی قطب ہے وہ بھی رب دی رحمت نال جنت جائے گا، چاہے کوئی ابدال ہے وہ بھی رب دی رحمت نال جنت جائے گا، چاہے کوئی قطب الاقطاب ہے وہ بھی رب دی رحمت نال جنت جائے گا، چاہے کوئی ولی ہے وہ بھی رب دی رحمت نال جنت جائے گا، چاہے کوئی شیخ القرآن ہے وہ بھی رب دی رحمت نال جنت جائے گا، چاہے کوئی شیخ الحدیث ہے وہ بھی رب دی رحمت نال جنت جائے گا، چاہے کوئی عالم دین ہے وہ بھی رب دی رحمت نال جنت جائے گا، چاہے کوئی قاری قرآن ہے وہ بھی رب دی رحمت نال جنت جائے گا، چاہے کوئی حافظ قرآن ہے وہ بھی رب دی رحمت نال جنت جائے گا، چاہے کوئی عابد ہے وہ بھی رب دی رحمت نال جنت جائے گا، چاہے کوئی زاہد ہے وہ بھی رب دی رحمت نال جنت جائے گا۔ صحابہ عرض کیتی کملی والیا تے تسی میرے محبوب نے فرمایا او جیڑی رحمت نال سارے جنت وچ جان گے او رحمت ہی نے محمد مصطفیٰ ہے۔ فرمایا او بابا جیڑی رحمت نال ساری دنیا جنت کے اندر جائے گی اس رحمت کا نام محمد مصطفیٰ ہے، کیونکہ رب کائنات نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین، فرمایا سارے جہان واسطے تو انو رحمت بنا کے ٹوریا۔ او بابا جی جس رحمت نال سارے جنت جانے نا اس رحمت نو آمینہ دا لال آکھیا جاتا ہے، اس رحمت نو آمینہ دا لال آندے نے۔ اس بات سے اس جانے یا رحمتہ برسانے والا آ گیا، رحمتہ برسانے والا آ گیا، بھائی رحمتہ برسانے والا۔ سارے ساتھی مل کے بچے ذرا زیادہ زور لاؤ، بڑھے ہمیں سہولت دیو۔ بابے پھر بابے دا تے بہن ہی برکت ہے نا جی، اسی طرح نوجوان طبقہ دے بچے تھوڑا جا زور لاؤ۔ رحمتہ برسانے والا، شاباش اللہ کو انو سلامت رکھے۔ رحمتہ برسانے والا، رحمتہ برسانے والا آ گیا، اوہ
ماڑیا نو گل لاؤن والا ماڑیا نو گل لاؤن والا جڑے ویلے میرے کریم آقا دنیا دے اوپر تشریف لے کے آئے حضرات عام احباب نو پتہ ہے علماء کولوں سنتے رہندے ہو جناب ماواں نو منڈیاں دے اندر کھڑ کے ویچ دتا جاندا سی اے بیٹیاں نو جناب والا زندہ درگور کر دتا جاندا سی باپ دی قدر نہیں سی کیتی جاندی جہالت دا زمانہ ہر پاسے طریقیاں ہی طریقیاں ہر پاسے اندھیرا ہی اندھیرا جدوں میرے کریم نبی دنیا تے تشریف لے کے آئے میرے آقا نے آ کے فرمایا لوگو اے تیاں زندہ دفنان واسطے نہیں دے ہوندیاں بلکہ جنوں رب تو بیٹیاں دے او اپنی بیٹیاں دی پرورش کرے پھر انہاں دی شادی کر چھڈے او جنت دے اندر مصطفیٰ دے نال ہوئے گا او جنت دے اندر مصطفیٰ دے نال انج ہوئے گا جویں ہاتھ دیاں دو انگلیاں جڑیاں ہوئیاں نے حضرات گرامی میرے آقا نے فرمایا اوے بیٹیاں زندہ دفن کرن واسطے نہیں ہوندیاں اوے لوگو اے ماواں منڈیاں دے وچ ویچن واسطے نہیں ہوندیاں انہاں دے قدماں دے تھلے اور رب نے جنت رکھی ہوئی ہے اپنی ماواں دی قدر کریا کرو اگر جنت جانا چاہتے ہو اپنی ماواں نال پیار کریا کرو اگر جنت جانا چاہتے ہو اپنے باپ دی قدر کریا کرو کیونکہ ماں دے قدماں دے تھلے جنت تے جنت کے دروازے دا نام باپ ہے او جڑا ماں باپ دا ادب کرے گا او دے اوتے مدینے والا مصطفیٰ بھی راضی ہوئے گا عرش والا خدا بھی راضی ہو جائے گا حضرات میرے نبی آئے ماما نو عزت مل گئی میرے نبی آئے بیٹیاں نو عزت مل گئی میرے نبی آئے بڑھیاں بابیاں نو عزت مل گئی اور میرے نبی آئے نوجواناں نو قدر مل گیا اس واسطے اسی آنے اور جنہ دنیا تے کوئی بھی نہیں وہ دایا بنا دا نال بن کے آیا ہے اسی تے پھر آنے رحمتہ برسون والا رحمتہ برسون والا آ گیا رحمتہ برسون والا میرا نبی آیا ہر پاس رحمتہ ہی رحمتہ ہر پاس اللہ دا فضل ہی فضل رب کائنات نے فرمایا کملی والا دنیا تے جاندا ہے پیا آج کسے کو ناراض نہیں کرنا آج کسے دے گھر دے اندر بیٹی پیدا نہ ہوئے ہر گھر دے اندر اللہ نے بیٹے پیدا فرمائے نے اور آسماناں نو سجا کے جنت نو سجا کے دوزخ نو بجھا کے جبریل نو کھل کے میرے رب نے جھنڈے نوائے نے اور نوا کے دسیا ہے رحمتہ برسون رحمتہ برسون والا رحمتہ برسون والا ماڑیا نو گل لاؤن والا یہی وجہ ہے بابا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بازار دے اندر جانے نے پہ کہ ایک بچہ رونا ہے پیا ہاتھ ایک برتن پڑے ہے حضور نے فرمایا پترا کیوں رونا ہے پیا عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو سودا لین آیا سا تے مالک بڑا سخت ہے تے پیسے گواچ گئے نے کملی والے رونا پیا گھر جاواں گا تے اگوں مار بھی پوے گی وہ ڈانٹے گا بھی ہو سکتا نوکری تو میں کٹ چھڈے اس واسطے رونا وا پیا میرے آقا فرمایا چل میں تیری سفارش کرنا چل میں تیری سفارش کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم وہ دی سفارش کرنے واسطے جڑے ویلے آئے نا
تے دروازہ کھڑکایا تے رب دی شان ویکھو اگوں گھر بھی صحابی دا اگوں گھر بھی نبی دے صحابی دا جڑے ویلے دروازہ کھولیا تے ہاتھ بن کے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کیویں کرم فرمایا اج غریباں دے بوئے تے غریباں دے بوئے تے کیونکہ نبی سانجا سارے ماڑیاں دا بھی ہوئی نبی ہے تے تگڑیاں دا بھی ہوئی نبی ہے اس واسطے اسی آنے کدی آو غریباں دے محلے یا رسول اللہ کدی آو غریباں دے محلے یا جناب نصر صاحب انہاں دی اولاد نے انہاں دے گھر والیاں نے سارے اہلیہ نے محلہ نے اس واسطے محفل سجائی ہے کملی والے باقی ساری دنیا تگڑی ہے اسی ماڑے ہاں لیکن ساڈا عقیدہ اے وے اور نبی ماڑیاں دا بھی اونا ہی ہوندا ہے جنہ تگڑیاں دا ہوندا ہے آج محفل سجا کے اپنے گھرانوں سجا کے آج اپنی مسجد اندر رونقاں لا کے اے یانے میں کدی آو غریباں دے محلے یا کدی آو غریباں دے محلے یا رسول اللہ کدی آو نبی پاک صلی اللہ علیہ وسلم انہوں لے کے گیا نا جڑے ویلے تے انہوں نے کہا یا رسول اللہ جی کیویں کرم فرمایا میرے آقا فرمایا جاندا سی پیا تے راہ دے وچ بچہ روندا سی پیا پیسے گواچ گئے نے سودا لین کلیا صحیح تے روندا سی پیا آندا سی کہ سخت بڑا تے جا کے ڈانٹے گا بھی تو ہو سکتا ہے نوکری تو کٹ دے تے میں ایدی سفارش کرن واسطے آیا میرے آقا فرمایا میں ایدی سفارش کرن واسطے آیا اگوں عرض کردا یا رسول اللہ اندر تشریف لے آؤ میرے نبی نو بٹھایا بٹھا کے خدمت کیتی تواضع کیتی جنہیں جوگا بندہ ہوئے پانی پلایا روٹی کھلائی جڑی خدمت سی کیتی خدمت کرن تو بعد جدو حضور چلے نا تے اس نوکر دی اس بچے دی باں پھڑ کے کملی والے دے ہاتھ وچ پڑا کے عرض کردا ہے یا رسول اللہ اینو نال ہی لے جاؤ کملی والے اینو نال ہی لے جاؤ میرے آقا فرمایا میں تے دی سفارش کیتی سی کہ اینو آکھی کچھ نہ تو آنا اینو نال لے جاؤ ہاتھ بن کے عرض کردا ہے کملی والے جدی سفارش تسی فرما دیو رب اونوں جہنم تو آزاد کر دیندا ہے اج تو بعد میں بھی اینو اپنی نوکری تو آزاد فرما چھڈیا ہے آج میں اینو آزادی دے چھڈی ہے میرا غلام سی اے ہن میرا غلام نہیں کیونکہ دی سفارش تساں کر چھڈی ہے اور میں اینو غلام نہیں رکھ سکدا جیڑا تہاڈی غلامی کر لوے او کسے دنیا دار دی غلامی چ آوندا ہی نہیں جیڑا کملی والے دی غلامی کر لوے وہ کسے دنیا دار دی غلامی دے وچ نہیں آوندا حضرات جڑے ویلے حضور نے اس بچے دی سفارش کیتی تے بچہ آزاد ہو گیا تے پھر اس بچے نو ویکھیا تے اپنی زبان حال دے نال پکار کے اے جاندا ہے اور نبیوں میں رحمت لقب پانے والے وہ نبیوں میں رحمت لقب پانے والے وہ اپنے پرائے کا غم کھانے والے مصیبت میں غیروں کے کام آنے والے تے روک آئے آقا ہمارے بڑی شان والے آقا ہمارے بڑی شان والے مل کے بولو آقا ہمارے
वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। फरमाया मेरी रहमत तो ना उम्मीद ना होया जे सारे जाना वास्ते बनाया है, दुनिया वास्ते भी बनाया, आखिरत वास्ते भी बनाया, तो कब्र वास्ते भी बनाया। हाँ हाँ देखो ना उलमा तशरीफ फरमाने बड़ी जिम्मेदारी नाल बात अर्ज करना। रहमत मेरे हुजूर दी हर बंदे वास्ते यकसा है। सुभान अल्लाह। रहमत मेरे हुजूर दी हर बंदे वास्ते यकसा है, पर गल ये वे कि होवे मनन वाला, होवे अदब करने वाला, होवे कलमा पढ़न वाला। जिन्हें कलमा पढ़िया नबी दी अहले बैत दा हया कीता ते सहाबा नाल प्यार कीता, उस बंदे दी बख्शिश पक्की। जिन्हें कलमा पढ़िया ते जेड़ा कलमा पढ़ के भी कदी सहाबा दा बुग़्ज़ दे विच रखे ते कदी अहले बैत दा रखे, वो फिर बख्शिश दी उम्मीद ना रखे, वो फिर डांगा दी उम्मीद रखे। सुभान अल्लाह। वो फिर जनाब उन्होंने नितर ही पहने ने, कब्र च भी पहने ने, अशरे च भी पहने ने। कामयाब वो ही है जिन्हें हजूर दा कलमा पढ़िया तो नबी दी तमाम अज़वाज मुतहहरात दा भी अदब करने वाला होया, हजूर दी तमाम औलाद दा भी अदब करने वाला होया, हजूर दे तमाम अहले बैत दा भी अदब करने वाला होया, हजूर दे सारे सहाबा दा भी अदब करने वाला होया, नबी दी उम्मत दे वलियां नूं भी मनन वाला होया, और सब तो बढ़ के मेरे मुस्तफा दे मां बाप दा अदब करने वाला होया। वो बंदा कामयाब है। ये हुजूर दी रहमत है कि उन्हें माड़ियां नूं सीने लाया। हाँ साडे कोल की है, असी तो कुछ भी नहीं, लेकिन ये मेरे नबी दा करम है, ये मेरे नबी दी रहमत है। मेरे हुजूर अलैहिस्सलातु वस्सलाम देखो कुल या इबादी अल्लज़ीना असरफू अला अनफुसिहिम ला तक़नतू मिन रहमतिल्लाह। फरमाया मेरी रहमत तो ना उम्मीद ना होया जे। एक ऐसी रहमत अल्लाह ताला ने सानू अता फरमाई है कि अज भी साडे उत्ते अजाब नाज़िल नहीं हुंदा। सुभान अल्लाह। अज भी साडियां शक्लां नहीं तब्दील हुंदियां, अज भी साडे मथे उत्ते नहीं लिखिया जांदा कि असीं गुनाहगार हां। पहलियां उम्मतां गुनाह करदियां सन तो तुहानू पता है शक्लां बदल जांदियां, कोई बांदर बन गए, कोई चूहे बन गए, कोई मखलूक बन गए, तो कोई मखलूक बन गए। लेकिन असी गुनहगार भी सब तो ज्यादा हां, लेकिन ये कि साडियां शक्लां नहीं बदलदियां, साडे मथे ते नहीं लिखिया जांदा, असी जनाबे वाला सही सलामत रहने हैं। ये रहमत है मेरे नबी दी। सुभान अल्लाह। ये रहमत है मेरे महबूब दी। अगर महबूब की रहमत ना होती, आज कुछ लोग आते ने वो तो मर गए, मट्टी में मिल गए, लेकिन मेरे आला हज़रत फरमाया तू जिंदा है वल्लाह। सुभान अल्लाह। तू जिंदा है वल्लाह, मेरे चश्मे आलम से छुप जाने वाले। मेरे आला हज़रत फरमाते ने कौन कहता है कि वो मर गए, हजूर ते आज भी जिंदा ने। रब दा कुरान नहीं पढ़िया अन्नबिय्यु औला बिल मोमिनीना मिन अनफुसिहिम। फरमाया मेरा यार ईमान वाले दी जान नालों ज्यादा करीब है। पता चलिया जेड़ा जान नालों ज्यादा करीब है वो मर किवें सकदा है। ओ बाबा जेड़ा मर जावे वो करीब नहीं हुंदा, जेड़ा करीब होवे वो मरदा नहीं। मेरा नबी साडे करीब है, ये कुरान दा फैसला है। ते जदों कुरान आंदा है नबी जिंदा है ते फिर असी किवें आख सकने मर गए? असी ते फिर यही आखांगे ना तू जिंदा है वल्लाह, तू जिंदा है वल्लाह। मेरे चश्मे आलम से छुप जाने वाले चमक तुझसे पाते हैं सब पाने वाले, मेरा दिल भी चमका दे चमकाने वाले। यही कमांगे ना अगर किसी शायर ने आख्या सी कौन कहता है कि नबी रहते हैं मदीने में, कौन कहता है कि नबी रहते हैं मदीने में, अरे वो तो रहते हैं आशिकों के सीने में, रहते हैं आशिकों के सीने में। पूछो ना आशिकां नूं पूछो, हजूर सीने विच मौजूद ने और हजूर साडे विच मौजूद ने। और उलमा इत्थे दलील देंदे हुंदे ने कि जनाब कुरान पाक दी एक आयत या कुरान पाक दा कोई भी हुक्म सिर्फ उदों वास्ते नहीं जदों कुरान नाज़िल होया सी। एक कुरान दा हुक्म क़यामत तक है, कुरान दा हुक्म क़यामत तक है, सिर्फ उदों वास्ते नहीं, क़यामत तक ये आर्डर है।
قیامت تک حکم ہے، قیامت تک ایک قانون ہے، جڑا نہیں منے گا وہ کافر ہے، جڑا قرآن دے حرف دا بھی انکار کرے وہ کافر ہے۔ جو اللہ فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین، سارے جہاناں واسطے رحمت بنا کے بھیجی ہے، یہ صرف ادو واسطے تے نہیں، ایک قیامت تک بھی رحمت ہے، قیامت تو بعد بھی رحمت ہے، ایک جنت وچ بھی رحمت ہے، اور جتھے جتھے عاشق رہندے نے اوتھے اوتھے کملی والے دی رحمت ہے، اوتھے اوتھے حضور دی رحمت ہے۔ اے دھوپے باہر دھوپ لگی ہے، یہ دھوپ صفت سورج دی، دھوپ صفت سورج دی، سورج مصروف ہے، مصروف ہے تے دھوپ ہے، رات چاندنی ہوے نا، چاندنی رات ہوے تے او صفت چن دی، چن مصروف ہے، چن ہوے تے چاندنی ہوندی ہے، جے جنابے والا باہر بدل ہوے تے میں ایتھے بہ گیا کہ بلے بلے بڑی کڑاکے دار دھوپ لگی ہے، تساں آکھنا ہورے پاگل ہو گیا، باہر تے بدل بنیا، سورج نکلیا، انہیں تے دھوپ کتھوں آ گئی؟ دھوپ تے ادوں آئے گی جدو سورج نکلے گا، بابا جدو سورج آوے دھوپ ادوں آندی ہے، جدو چن آوے چاندنی ادوں آندی ہے، بابا جی یہ چاندنی دلیل ہے کہ چن ہے وے، دھوپ دلیل ہے کہ سورج ہے وے، تے رحمت دلیل ہے کہ میرا نبی ہے وے، رحمت دلیل ہے کہ میرا نبی ہے وے۔ آج جناب ساڑھے پلے کی ہے، ساڈی تے سرکار دیاں رحمتاں نہیں سامیا ہے، وہ بابے بارش آکھیا سی اللہ کلا ہے واحد معبود سبدا، ہر کوئی اللہ دا ذکر اذکار کرتا، رزق اونوں بھی رازق رزاق دے دے، او دی عظمت دا جڑا انکار کردا، بندہ لکھ وری نوے بھولدا، کرم رب سچا بار بار کرتا، کرتا عذاب نازل نہیں اسا ہوتے، امت نبی دی سمجھ کے پیار کرتا، اس واسطے میرے آقا فرمایا قیامت والے دن 120 صفحہ ہون گیاں، سبحان اللہ، 120 صفحہ ہون گیاں، سارے نبیاں دیاں امتاں دیاں، سارے نبیاں دیاں امتاں کٹھیاں ہون گیاں قیامت والے دن روز محشر میدان دے اندر، میدان محشر جنوں میدان عرفات بھی کہتے ہیں، وہ تے کٹھیاں ہون گیاں، فرمایا 120 صفحہ ہون گیاں، مشرق تو لگ کے مغرب تک لمبی ایک صاف ہوئے گی اتنی دنیا، اور میرے آقا فرمایا وہ 120 صفحہ دے وچوں 80 صفحہ صرف میری امت دی، سبحان اللہ، یہ اجے تے بیڑا گرک گیا، محکمہ ببودے آبادی والے نا، نہیں تے امت تے اور ود جانے سی، اجے تے نہ کیا بچے دو ہی اچھے، یہ جناب مال جڑا کڈی اوندے نے یہ تے امت روکن دا نے، میرے سرکار نے فرمایا 80 صفحہ ہونیاں نے، چلو بار کہ تو میں عرض کرنا پیا کہ وہ 80 صفحہ ساڈیاں حضور دی امت دیاں، باقی 40 صفحہ سارے نبیاں دیاں امت دیاں، میرے آقا فرمایا جدو قیامت دا دن ہوئے گا ساریاں دا حساب کھلے آسمان دے تھلے میدان دے وچ لے آ جائے گا، لیکن جدو میری امت دی واری آئے گی نا رب اپنی رحمت نال نور دا خیمہ بنائے گا، اللہ اپنی رحمت نال نور دا خیمہ بنائے گا، خیمہ بنا کے میرے امتی نو بلا کے او دے کولو حساب لے آ جائے گا، تے پھر گناہ ہون گے زیادہ، نیکیاں ہون گیاں تھوڑیاں، اللہ فرمائے گا جہنم میں جاؤ، وہ عرض کرے گا یا اللہ ایک گل پوچھنا چاہنا، رب فرمائے گا پوچھ، عرض کرے گا یا اللہ ساری دنیا دا حساب لے آئی ساریاں دے سامنے، ساری دنیا دا حساب لے آئی آسمان دے تھلے، ساری دنیا دا حساب لے آئی میدان وچ، تے ساڈے واسطے پردہ کادے واسطے؟ رب فرمائے گا اس واسطے او کسے ہور دے امتی سن، تسی میرے یار دے امتی، وہ ہوراں نبیاں دے، تسی میرے یار دے امتی، یا اللہ پھر فرمایا اس واسطے میں پردے کجنا وا پیا، پردے رکھنا وا پیا کہ میری محبوب دی رسوائی نہ ہوئے، سارے نبیاں دی امتاں باہر کھلوتیاں نے، تو اڈا صاحب کھلے میدان وچ نہیں لیا، میں پردے کچے نے، وہ بندہ عرض کرے گا یا اللہ جس یار دے صدقے اینے پردے رکھے نہیں ہے کہ بھی رکھ چھڑ، ایتھوں باہر نکلاں گا وہ
سارے آکھنا نہیں کدھر لگا جاتا ہے، وہ سارے آکھنا نہیں کدھر لگا جاتا ہے، یا اللہ سارے آکھنا ہے وہ رب دے محبوب دا امتی جہنم میں جانا پیا، اینے پردے کچے نہیں، ایک اے بھی کائی چھڑ، اللہ فرمائے گا چل کر جس نبی نے صدقے میں آدم دی توبہ قبول کیتی، جس نبی نے صدقے میں نوح دا بیڑا یہودی پہاڑ نہ لایا، جس نبی نے صدقے میں جناب صالح علیہ السلام دی اونٹنی پہاڑی چوں کڈی، اور جس نبی نے صدقے یوسف علیہ السلام کو خون دے وچوں نجات عطا فرمائی، اور جس نبی نے صدقے میں سب دی توبہ قبول کیتی ہے، اج اسے نبی نے صدقے میں تینوں بھی معافی دے چھڑدا وا، آج وہ سے نبی دے صدقے میں تیرے بھی گناہ بخش دینا وا، تو میرا بھی جدان کہندا ہے کہ وہ جڑے ویلے گناہ بخش جان گے رب جنت دے چھڈے گا اور نور دے خیمے چوں باہر نکلے گا تے زبان تے ایک ہی الفاظ ہون گے، ساڈے وچ کیڑا اے کمال رکھیا، ساڈے وچ کیڑا اے کمال رکھیا، آقا دیاں رحمتاں سنبھال رکھیا، ساڈے وچ کیڑا اے کمال رکھیا، آقا دیاں رحمتاں، پڑھ لو ودی نو ڈر کوئی نہیں، ساڈے وچ کیڑا اے کمال رکھیا، آقا دیاں رحمتاں سنبھال رکھیا، بھئی آقا دیا قدماں تے سر رکھیے، آقا دیا قدماں تے سر رکھیے، جیویں میرے آقا دے بلال رکھیا، جیویں میرے آقا دے بلال رکھیا، آقا دیاں رحمتاں سنبھال رکھیا، ٹھیک ہے جی، آقا دیاں رحمتاں سنبھال رکھیا، اے میرے نبی دی رحمت ہے جڑی سانو لئی پھر دی ہے، ورنہ ساڈے بندے کچھ بھی نہیں ہے، نہ نمازاں تے مان، نہ روزیاں تے مان، نہ زکاتاں تے حجاں تے مان، کسے شے تے مان نہیں، اگر مان ہے تے رب دے محبوب دی رحمت ہے، یہی وجہ سے صحابی حاضر ہوئے اور اس کی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قیامت کدوں آئے گی؟ میرے آقا فرمایا کی تیاری کیتی ہے قیامت واسطے؟ سونیا کوئی تیاری نہیں کیتی، نہ نمازاں تے مان ہے، نہ روزیاں تے، نہ حجاں تے، نہ زکاتاں تے، نہ نیک اعمال تے، بس ایک کی تیاری ہے کہ میں رب دے محبوب نال محبت کرنا، رب دے یار نال پیار کرنا، تے میرے آقا فرمایا پھر پریشان نہ ہو، جدے نال محبت کرنا قیامت والے دن اودے نال ہی ہوے گا، چلیا دنیا دے اوتے رہ کے بندہ جدے نال پیار کرے قیامت والے دن اودے نال ہی ہوئے گا، اج دنیا دے اوتے رہ کے کسے دنیا دار نال پیار کرن نالوں بہتر ہے رب دے یار نال پیار کرو، اے جناب ناظم صاحب نصر صاحب انہاں دے سارے گھر والے اے پیار دا ثبوت دیندے نے پے کہ چار آنے آ جان تے خسریاں تے نہ اڑایا کرو، ربی دی محفل کرا لیا کرو، چار آنے آ جان تے جناب کبڈی دے پلیراں تے نہ لایا کرو، نبی دی محفل کرا لیا کرو، اساں ویکھے نے بڑے بڑے بندے پیسے کول ہے نہیں پر رب توفیق نہیں دیتی کہ رب دے گھر لگ جان، رب توفیق نہیں دیتی، مال بھی رب اودا ہی قبول کردا ہے جڑا رب نو چنگا لگدا ہے، رب توفیق اونوں ہی دیندا ہے، او کوڈیاں تے پیسے لان گے، جناب والا کرکٹ تے پیسے لان گے، لکھاں دے انعام رکھ چھڈن گے، لوگاں دے بچیاں دیاں آن والیاں نسلاں دا بیڑا غرق کرن گے، بجائے انہاں نو تعلیم والے پاسے لان گے، انہاں نو گیند بلا پھڑان گے، انہاں نو جناب گلی ڈنڈا پھڑان گے، انہاں نو کبڈی دے پلیئر بنان گے، پتہ پوچھے بھی اے دے اوتے پیسے لائے نہ ابے نو ثواب اپڑنا ہے تے نہ اماں نو اپڑنا ہے تے نہ تینوں مرن تو بعد اپڑنا ہے، ثواب اودا ہی اپڑنا ہے جڑا دین دے مدرسے تے لا گیا، رب دی مسجد تے لا گیا، جڑا حضور دا ذکر کروا گیا، یہ اج کرواندے نے پے، یہ دا فائدہ ہے، جو بیان کیتا ہے ناکا پڑھیاں نے کسی ایک بندے بھی سبق لے لیا، قیامت تک انہاں نو بھی ثواب لبدا رہنا ہے تے ساریاں دا حصے چ آ جانا ہے، تے جے جناب بندہ آکھے 6 چھکے 6 اوور دے وچ وجن تے 12,000 ہے
ہے تے جے بندہ آکھے جناب والا 6 اپنا کی نال ایدا ایک اوور دے وچ 6 گینداں ہوندیاں نے تے 6 ہی کیچ جڑا بندہ پھڑے گا اونوں جناب 10,000 روپیہ نام او دا ثواب ہے کیوں بھائی او دا کوئی ثواب ہے تے جے بندہ آکھے جناب کوڈی دے پلیئر تے جڑا چوکھیاں چنڈا مارے گا اونوں اینے او دا کوئی ثواب ہے ککڑاں دی لڑائی تے پیسے لان دا کتیاں دی لڑائی تے پیسے لان دا کوڈیاں دی چنڈاں تے پیسے لان دا کرکٹ دے چھکیاں تے چوکیاں تے پیسے لان دا کوئی ثواب نہیں ثواب او دا لبے گا جڑا رب دے قرآن تے پیسے لائے گا مصطفیٰ دے فرمان تے پیسے لائے گا دیکھیں نا جناب ایک بڑا معاملہ پایا جانا ہے اس واسطے جدوں پیسے آ جان نا پر نبی دی محفل کرا لیا کرو چپ کر کے سرکار دا ذکر سجا لیا کرو چپ کر کے تے جڑا سرکار دا ذکر سجاندا ہے نا تو کسی نے آکھیا سی اللہ دے حبیب نال پیار ہونا چاہیے اللہ دے حبیب نال پیار ہونا چاہیے اور عشق رسول دا کھڑاک ہونا چاہیے اللہ دے حبیب نال پیار ہونا چاہیے اج دے برود دے دھماکیاں دے دور وچ عشق رسول دا کھڑاک ہونا چاہیے تو اللہ دے محبوب نال پیار ہوے پھر کام ٹھیک ہو جاندا ہے میری دعا ہے اللہ تبارک و تعالی علماء دا سایہ سلامت رکھے انہاں دے علموں وچ برکتاں عطا فرمائے اور رب کائنات جناب ناظم صاحب اور انہاں دے دیگر اہل خانہ جننے بھی جنہاں نے اہتمام کیتا اللہ پاک انہاں دے کاروبار وچ عزت اور رزق وچ برکت عطا فرمائے اور جڑا ویر ساڈا بھرا باہر ہے جنے عمرہ بھی کیتا رب دا گھر بھی ویکھیا اللہ اونوں بار بار بخائے تے او دے صدقے رب سارے نوں مدینے لے جائے سبحان اللہ صدقے اللہ سارے نوں مدینے لے جائے اللہ انہاں دی حاضری قبول فرمائے اور جناب ابو الفیض ساؤنڈ سسٹم بھائی جان نے بڑا محبت فرمائی شفقت فرمائی اللہ انہاں دے کاروبار وچ برکتاں عطا فرمائے وما علینا الا البلاغ المبین ناشری پڑھو پڑھنی ہے کہ